शैतान रजीम बिस्मिल्लाहिर्रहमान रहीम बुलंद सलवा لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين زندان دے در تے رات رو کے ماحول تہاڈے سامنے لمبا پڑھنا کوئی نہیں میرے بزرگ میرے محسن بابا جی ممبر تے تشریف فرما ایک دا ایک وین سن لویا ہے حسین دی دھی دا دکھ آکھن لگا جن بندیاں دے گھر دھی اے ڈیگر ہو گئی ہے کوشش کرے سمجھ آوے تے تہاڈی ہائے ضرور نکلے زندان دے در تے رات رو کے ریا دا پیر سجا دے سیدہ دے مر بھیڑ گئی ہے پردیس دے وچ کروان میری میں دو یا تری منٹ دا ہکو وین بھائی مر بھیڑ گئی ہے پردیس دے وچ کروان میری میں جڑا معصوما دی قبر تے کیتا کیڑی امداد منگی اس کھانا منگیا اس نہیں پانی منگیا اس نہیں سیدا دے میں چاوڑ میات سکینہ دا کرو ہاتھ میرے آلہ دے باقر دا بابا دے دیو ڈھیر سزا نا اوف کر سا میں بھین دے دفا روکو نہیں میں ایک وین اور کر لوں سیدہ دے میں چاوڑ میات سکینہ دا کرو ہاتھ میں دے آلہ دے باقر دا بابا دے دیو ڈھیر سزا نا اوف کر سا میں بھین دے دفا ایک وین سن لیا جی ایک اور سنو تو میں سلام کروں سیال کوٹا لیا کئی دی بھیرا دے سامنے کئی دن بھین مر گئی تطہیر دے پردے لگے فضا حسین دی دھی دا میت تیار کرنا شروع کی تے باکر دے بابے دی رات ودیے آلیا دی اممہ پردے تو باہرا میرا مہاری مٹیاں تے رات بیٹھا روم دے فضا پردے تو باہرا گئی وینو کرا جس تے حسین دی دھی دی مہرے ہاتھ بان کے پیا دیے سجاد رات کیوں رو نیا دے دادی کوئی غریب تو غریب ہی مر جاوے کڑا میت تیار ہوڑ تتنی دیر تا نہیں لگ دی فضا زمین تے جھان کے آدھی سجاد میں بہو مجبور ہو گئی سجاد آدن دادی کہڑی مجبوری فضا زمین تے جھڑیے فضا آدھی زنجیر نہیں لہنے او بھین تیڑی دے میرا قیدی پتر سجادے زنجیر پہ واسطے نہ ہڈیاں وچ منہ باندھ ہو گئے زخم چھوڑ دیتا بھائی ممبر ہوگی مکان چلو جیڑا بندہ جی تھوڑی آئے نہیں کر سکیا او وین سنا وا جیڑا وین میں کربلا اکبر دے بابے دی زری تے کیتا کڑیاں لیا ہتھا تے بھین دا جنازہ چاہے اس پہلا منظر بنے جیندا میت آئی اوندے ہی ہاتھ بدی ہویا ہے سیال کوٹا لیا جے میت چاہے اوندے ہی ہاتھ بدی ہویا ہے باقر نو نار رلا کے مسافر والے قبرستان آئے ہائے اتنی سونی کری جو ملکہ شام راضی ہوئے سجاد ارادہ کیتے جو میں بھین دفن ناوا قبر چو دو ہاتھ بلند ہوئے سیدہ دے کون آواز آئے نہیں سن جاتا میں تیرا بھرا اکبر آ گیا اکبر دا نا آئے سیدہ دے تو کیوں آئے حسین دا بچڑا پیا دے آیا معافی منگا سکینہ تو میرے شہر چ زخمی تھئی سیدہ دے میری نگری وچ
پاس ویکیا دائیں دے منہ دے زخا چا بھین نوں